خوش نصیب نے جنہاں نوں اپنے بزرگاں دی خدمت دا موقع ملیا کر لے قدراں اپنے ماپیاں دی عزت کر لے اپنے ماپیاں دی اللہ اکبر ورنہ روندا پھرے گا تے کہندا پھرے گا باپ دا چھوڑا تو کسے نوں نہ پاویں ربا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنی علما اللہم اجعلنا مبارکا اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن نعمره ننكسه في الخلق افلا يعقلون او كما قال الله تعالى في مقام آخر هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا او کما قال صلی اللہ علیہ وسلم البرکۃ مع اکابرکم او کما قال صلی اللہ علیہ وسلم الخیر مع اکابرکم پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جد اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جد خدیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ
جیڑی ذکر توحید کردی نہیں اس بدبخت زبان دا کی فائدہ اور جوندیاں خدمت کیتی نہ ماپیاں دی مویا ڈھونگر چان دا کی فائدہ کول بے کے نہیں کدی حال پچھیا پچھوں رون کرلان دا کی فائدہ تے جدوں زندہ سن بھوک تے پیاس نہ پچھی مویا دیگا چڑھان دا کی فائدہ ساجد جدے تے ماپے ہن نراز او دے مکے جان دا کی فائدہ ہر قسم دی تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زی وقار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھی واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے اندہ اڈدا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے زی وقار سامعین و سامعات انسان جدو ماں دے بطن دندروں دنیا تے آندے مختلف مراحل دندروں انسان نو گزرنا پہندے پہلے بچہ پھر لڑک پن پھر جوانی پھر بڑھاپا زندگی دے تمام ایام دندرو جڑا مشکل ترین ایام نے وہ بڑھاپے دے دن جدو بچہ پیدا ہوندہ ہے ایدنال بڑیاں محبتاں کرن والے ماں باپ بھی پہنا پرا بھی رشتہ دار بھی چاچے تائے ننہال والے ددیال والے اے بول دے اے دے بولن تے واری صدقے جاندے اے ہس دے اے دے ہسن تے اے دے پیارے خوش ہوندے اے روندے انو روندیاں ویک کے اے دے پیارے بے قرار ہو جاندے بچپن دے اندر بڑے سارے رشتے لاڈ کرن والے محبت کرن والے بندہ تھوڑا بڑا ہوندہ ہے لڑک پن آ جاندے بندے دیاں خواہشات دیاں نے ماں باپ محنت مزدوری کر کے اے دے ناز و نخرے اے دیاں فرمائشاں اے دیاں زداں پوریاں کر دے پھر جوانی کے اندر قدم رکھ دے اپنے بازو دے زور دے زندگی گزار دے پھر ایک وقت آندے کہ انسان بڑھاپے دے اندر چلا جاندہ جو ہی بڑھاپے دے ایام شروع ہو جاندے نے انسان دے امتحان بات جاندے
پریشانیاں بڑھ جاندیاں، کچھ تے ذمہ داریاں بڑھ جاندیاں، اور کچھ بندہ اپنے دا ستایا، بھیڑاں پراواں دا ستایا، رشتے داراں دا ستایا، حتیٰ کہ اپنے گھر دے اندروں اپنی بیوی دا ستایا بوڑھا ہو جاتا ہے۔ نبی پاک علیہ السلام دعا کریا کردے سن، اللہ میں برے گوانڈی تو تیری پناہ مانگنا، اللہ میں ایسی بیوی تو پناہ مانگنا ماں کہ جڑی وقت تو پہلا میں نو بڑھیا کر دے، اللہ میں ایسی اولاد تو پناہ مانگنا ماں جڑی اولاد ساڑھے واسطے مولا بن جے، یعنی آقا بن جے۔ نبی پاک علیہ السلام دی یہ دعا اس بات دا پیغام ہے کہ بندہ بعد دفعہ بڑھا ہوں دے تے اپنے آدھی وجہ تو ہوں دے، بعد دفعہ بندے تے زندگی دے اندر بڑھاپا شروع ہو جاندے تے بچیاں دے شیطان دی وجہ کر کے، بیوی دے ستان دی وجہ کر کے، یا عورت خامن دی تنگی دی وجہ کر کے۔ حضرات اے جڑا بڑھاپا ہے نا، اللہ تعالی نے قرآن پاک دے اندر کئی ایک مقامات دے ادا ذکر کیتے تے نال دسیا ہے جدو بندہ بڑھا ہوندا ہے کمزور ہو جاندا ہے، جدو بندہ بڑھاپے دے اندر آندا ہے بندہ کمزور ہو جاندا ہے۔ آئیے حضرات بڑھاپے دے حوالے نال اسلام دے اندر بوڑھیاں دا کی مقام ہے، اسلام دے اندر بزرگاں دی کی عزت ہے، بزرگ ماں ہوئے، بزرگ باپ ہوئے، بزرگ چاچے تائے ہون، بزرگ ننیال کے اندر ہون، بزرگ دادا ہوئے، بزرگ نانا ہوئے، بزرگ نمازی ہوئے، بزرگ محلے دار ہوئے، بزرگ مسلمان ہوئے، حتیٰ کہ بزرگ غیر مسلم بھی ہوئے، اسلام کے اندر ہوتا بڑا مقام ہے۔ آئیے غور کرنا، سب تو پہلا اے جڑا بڑا پہنا ایک کمزوری ہے۔ اللہ تعالیٰ نے وہ دا ذکر اپنے قرآن پاک کے اندر فرمایا، سننا اللہ دا قرآن، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن نعمرہ ننکسہ فی الخلق افلا یعقلون۔ فرمایا جدو کسے بندے دی عمر دراز کرنے آؤ اور دی زندگی نو بدل کر کے رکھ دینے آؤ، چالو کس بات تے عقل نہیں رکھ دے۔ حضرات تو جو کرنا کی معنی سایہ مبارکہ داؤ، سورہ یاسین دی آیا مبارک ہے، آیت نمبر 68۔ اللہ تعالیٰ اس آیا مبارکہ دن دسنا چاندے نے جدو بندے دی عمر دراز ہو جاندی ہے، جدو بندہ بڑھاپے دے اندر چلا جاندے، بندے دی عادتاں بچیاں والیاں بن جاندیاں نے، بندے دے اندر بچیاں والیاں عادتاں جاندیاں نے، اور بڑھاپا ہے کہ اللہ تعالیٰ نے دوسرے مقام تے اعلان فرمایا هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا۔ فرمایا انسانہ او ذات جن نے تینو مٹی تو پیدا کیتا، پھر مٹی تو بعد تیرے دنیا تے آن دا سبب پانی دا ایک قطرہ، پانی دے قطرے دا لوتھڑا بنایا، پھر ماں دے پیڑ دنرو تم بچہ بن کے دنیا تے آ گیا، پھر جوانی آ گیا، ثم لتکونوا شیوخا، پھر تیرے تے بڑھاپا آ گیا۔ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد قوة ثم جعل من بعد قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبا یخلق ما یشاء
وهو العليم القدیر۔ فرمایا او ذات جن نے تینو کمزوری دندروں پیدا کیتا، فرمایا پھر کمزوری دے بعد تینو قوت عطا کیتی، پھر قوت دے بعد تینو کمزوری دیتی، یعنی تیرے تے بڑھاپا آ گیا۔ اللہ تعالیٰ جو چاندہ ہے پیدا کر دے، اور جانن والا ہے قدرت رکھن والے۔ حضرات اس بڑھاپے دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر کسے اسم کس جگہ تے سمدان نل بیان فرمایا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، کافہا یا عین صاد، ذکر رحمت ربک عبدہ زکریا اس نادا ربہ نداء خفیا، قال رب انی وغن العظم منی واشتعل الرأس شیبا ولم نکن بدعائک رب شقیا۔ اللہ تعالیٰ نے حضرت زکریا علیہ السلام تے جڑی رحمت کی تھی او دا ذکر کر دے۔ اللہ فرماتے نے سونے ہو ذرا میری رحمتاں دا ذکر کرو نا، جڑیاں میں رحمتاں اپنے زکریا پیغمبر تے فرمائیاں۔ جدوں میرا زکریا مینوں آہستہ آہستہ پکار رہا سی، کہہ رہا سی اللہ سونیا ہڈیاں جواب دے گئیاں نے، وال سفید ہو گئے نے، میرے تے بڑھاپا آ گیا ہے، اللہ کمزوریاں آ گئیاں نے، کمزوریاں دے باوجود میں تینوں پکار رہا ہاں، کیونکہ میرا ایمان ہے میں جدوں بھی تیرے کول منگے مال کا تو مینوں خالی نہیں موڑیا۔ اللہ جدوں بھی میں تیرے کول منگے وہ مینوں خالی نہیں موڑیا۔ یہ تے اللہ تعالیٰ نے اس بڑھاپے دا تذکرہ کر دیا۔ حضرت شعیب دا ذکر فرمایا، اے بچیاں دو بیٹیاں ہے نکر کے بکریاں چراندیاں پھردیاں نے، حضرت موسیٰ علیہ السلام نے انہاں دے جانوراں پانی پلا دیتا ہے تے کہن لگے بہنوں کی گل ہے تسی کلیاں گھروں باہر آ گئیاں نے، نہ تواڈا ویر تواڈے نال آئے، نہ تواڈا باپ تواڈے نال آیا، گل کی ہے؟ تے بیٹیاں بول کر کے کہن لگیاں کی پوچھ دے ہو؟ ویر تے اللہ نے سانوں دتا کوئی نہیں، وَأَبُونَا شیخ کبیر، تے باپ ساڈا بڑھڑا ہو گئے، ابو ساڈے کمزور ہو گئے۔ اللہ اکبر۔ جدوں حضرت یوسف علیہ السلام نے حضرت بنیامین نو روک لیا نا، تے حضرت یعقوب علیہ السلام دے باقی بیٹے پتہ کی کہندے نے یا ایھا العزیز ان لہو ابن شیخا کبیرا، اے عزیز مصر ساڈے اندروں کسے نو رکھنا تے رکھ لے، ایدا باپ بڑا بڈھا ہو گیا ہے، ایدا باپ بڑا کمزور ہو گیا ہے۔ اللہ اکبر۔ ہن پتہ چل دے اے بڑھاپا کمزوری ہے تے اللہ تعالیٰ دی نظر دے اندر بوڑھے دا مقام کے آگے۔ اللہ اکبر۔ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی زبان نبوت وچوں اعلان کروایا۔ رحمت کائنات علیہ السلام فرماندے نے ما من معمر یعمر فی الاسلام، نبی پاک علیہ السلام فرماندے نے ایسا بوڑھا جڑا اسلام دے اندر اپنے 40 سال گزار لیندے، یعنی اپنے بڑھاپے دے 40 سال اسلام دے
اندر گزار لیندے نبی پاک فرماندے نے اللہ تعالی نے بڑا بندہ اے بڑھاپے دے اندر آن والا اے سفید والا اے دے ہاتھ کمب دینے اے دے پیر کمب دینے اے دے جسم تے سفید وال آ گئے جسم کمزور ہو گئے سر تے وال بھی سفید ہو گئے نے داڑھی تے وال بھی سفید ہو گئے نے نبی پاک فرماندے نے 40 سال بڑھاپے دے اندر گزار لینے رحمت کائنات علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اے دے تو 3 قسم دیاں بلاواں ٹال دیندا ہے پہلی بلا اللہ اے ٹال دے اینو جنون دی مرض تو بچا لیندے اللہ دوسری بلا ٹال دے اینو کوڑی دی مرض تو بچا لیندے تیسری بلا اللہ ٹال دے اینو جناب پھل پیری دی مرض تو بچا لیندے اے تے تو پتہ چل دے جڑا بڑھا بندے اللہ نو بڑا چنگا لگدا ہے سفید والا بندہ اللہ نو بڑا پیارا لگدا ہے اللہ اکبر غور کریا جے آئیے تو ایک حدیث سناواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام دی مجلس لگی ہے تے او لوگ جنے حبشے دے اندر چاند دن یا چاند سال چاند مہینے گزار کے آئے نے میرے پیغمبر فرما دینے کیا تسی میں نو واقعات نہیں سناؤ گے جنے حبشے دے اندر تسی بیکھے او عجیب و غریب واقعات دا ذکر بھی میرے سامنے کرو نا نبی پاک دے کچھ جوان صحابہ نے کہنے لگے محبوب جی اسی تو نے ایک واقعہ سنا لیا اینے کر کے ایک جگہ تے اسی بیٹھے ہوئے ہیں ایک بوڑھی عورتیں انہیں جناب اپنے سر تے پانی والا مٹکا رکھے اے پانی بھر کے لے کے آندی پئی ہے تے اس سے دوران دی قوم دے کو باش نوجوان آئے انہیں دی کمر تے ہاتھ رکھ کے تکا دیتا ہے اے بی بی جناب منہ دے پل جا کے زمین تے گر جاندی ہے ایڈا مٹکا ٹوٹ جاندا ہے تے بی بی نے اس جوان وال مڑ کے ویکھیا نا تے بول بول کر کے کہندی ہے سوف تعلم یا قدر اذا فضل اللہ الکرسی وجمع الاولین والآخرین وتکلمت الایدی والارجل بما كانوا یکسبون بی بی اس تکا دین والے نوجوان والوے کے کہن لگی اس دن پتہ لگے گا اوہ دھوکے بادا میں نو تکے مارن والے آ بڑی مائی نو تکے مارن والے آ اس دن پتہ لگے گا جدو اللہ تعالیٰ اپنی عدالت دی کرسی تے بہ جان گے وعدہ اللہ الکرسی جدو اللہ تعالیٰ دل دی کرسی تے آ کے بہ جان گے جمال اولین والآخرین اللہ تواڈے بھی جمع کرے گا تے پچھلیاں نو بھی جمع کرے گا وتکلمت الایدی والارجل بما كانوا یکسبون اس دن ہاتھ بھی گواہیاں دین گے تے پیر بھی گواہیاں دین گے میں اس اپنے بھرا نو مخاطب ہونا چاہنا جڑا اپنے بوڑھے باپ نو چڑکا مار دے میں اس اپنے ویر نو مخاطب ہونا چاہنا ماں جڑا اپنی بوڑھی ماں نو چڑکا مار دے میں اس اپنے ویر نو مخاطب ہونا چاہنا ماں جنوں مسجد دا بزرگ نمازی چنگا نہیں لگدا جنوں محلے دا بزرگ بندہ چنگا نہیں لگدا اے بازار دے اندر ٹریا جاندا اے بزرگاں دا مذاق اڑاندا ہے کدی اینو ٹھٹھے کر دے کدی اینو اشارے کر دے کدی کس طریقے نال کوئی گل کر دے اے بزرگ بندہ کچھ نہیں کر سکدا آسمان والا رب کہندا ہے اوے میرے بندیا تو کچھ نہیں کر سکدا لیکن قیامت دا دن آنے میں انج کر کے عدالت دی کرسی تے بیٹھا ہونے جن نے تیرے چٹے والاں دا مذاق اڑایا او دے خلاف میں آپ فیصلہ کران گا اللہ اکبر جنہ خطاں نال ستانے اے ہاتھ تیرے خلاف بولن گے جنہ پیراں نال ماپیاں نو تنگ کرنے اے دا کی مان ہے بزرگاں نو تنگ کرنا تھاں دے
دے نال تے پیرن ادھر نہ جایا کر جدھر جانا تیرے باپ نو چنگا نہیں لگدا ادھر نہ او فلماں وال نہ جایا کر تیرے باپ نو اوتھے جانا چنگا نہیں لگدا ڈرامیاں وال نہ جایا کر تیرے باپ نو اوتھے جانا چنگا نہیں لگدا تیرے بزرگاں نو شراباں دیاں محفلاں چنگیاں نہیں لگدیاں نہ اوتھے جایا کر تیرے بزرگاں نو اے گندیاں محفلاں چنگیاں نہیں لگدیاں اوتھے نہ جایا کر تے مینوں نبی پاک دے تے فرمان یاد آیا حدیث اگے پڑھان تو پہلا حدیث پیش کراں گا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا البرکت مع کابرکم نبی پاک فرماندے نے تواڈے وڈیاں دے نال برکتاں جے تواڈے بزرگاں دے نال برکتاں جے اے بزرگ جس کام تو روک دین جوانوں رک جایا کرو اے بڑے جتھوں روک دین تو بعد آ جایا کرو کتے نبی پاک نے فرمایا الخیر مع کابرکم اے خیراں تواڈے وڈیاں دے نال جے اے خیراں تواڈے وڈیاں دے نال نہیں تے او گھر جا کے ویکھ لے جنہ گھراں دے اندر بزرگ نظر نہیں آندے خیراں مک گئیاں نے او گھر جا کے ویکھ لے جس گھر دے اندر بڈھا باپ نظر نہیں آندا تو خیراں مک گئیاں نے جس گھر دے اندر بوڑھی ماں نظر نہیں آندی اوتھوں برکتاں مک گئے خیراں ہوندیاں نے تے وڈیاں نال ہوندیاں نے برکتاں ہوندیاں نے تے وڈیاں نال ہوندیاں نے تیرے گھر دے اندر بڑے موجود نے انہاں دی توہین نہ کریا کر انہاں دی گستاخی نہ کریا کر انہاں دی بے ادبی نہ کریا کر اللہ دی قسم چار پائی تے بیٹھے بھی برکتاں نے اے چار پائی تے لیٹے بھی برکتاں نے اے اشارے کردے بھی برکت انہاں کول بولیا نہیں بھی جاندا پھر بھی برکتاں والے کیونکہ نبی پاک نے فرمایا البرکۃ مع کابرکم البرکۃ مع کابرکم البرکۃ مع کابرکم او جوانو تواڈے وڈیاں نال تواڈے گھر دے اندر برکتاں نے تواڈے بڑیاں نال تواڈے گھراں دے اندر خیراں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے واقعہ سنائے تے میرے پیغمبر فرماتے نے صداقت صداقت اس بی بی نے سچ آکھیا ہے اللہ دی عدل دی کرسی لگنی ہے عدالت دی کرسی لگنی ہے حق سچ تے فیصلے ہونے نے تے آپ فرماتے نے او قوم کیویں پاک ہو سکدی ہے جڑی طاقتور تو کمزور دا حق نہیں لے کے دے سکدی اللہ اکبر اس حدیث میں سبق کی ملیا جڑا بندہ بزرگاں نو تنگ کر دے او دنیا تے پاویں حساب نہ دے سکے قیامت والے رب نو اونوں حساب رب دے سامنے اونوں پیش ہونا پینا ہے تو کہنا بابا بڑھا ہو گیا میرا کی کر لے گا یہ ریڑی والا بزرگ ہے ایدی 60 سال عمر تے میں طاقتور جو انہیں میرا کی بگاڑ لانا ہے او تیرا پاویں کچھ نہیں بگاڑ سکدا تیرا بھی رب اوے تے او دا بھی رب عرشاں والا رب ہے او فیصلہ کرے گا تیرے درمیان تے دے درمیان کسے بزرگ دی توہین کرنی کسے بزرگ دی گستاخی کرنی کسے بزرگ دا دل دکھانا نہیں دکھانا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے البرکۃ مع کابرکم تواڈے بڑیاں دے نال برکتاں نے تواڈے برکے بڑیاں دے نال خیر ہے اللہ اللہ آئیے زمن دے اندر نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کیجئے نبی پاک علیہ السلام نے بزرگاں دی کتنی کو قدر کیتی ہے میرے پیغمبر نے بزرگاں نال کتنا پیار کیتے رحمت کائنات علیہ السلام نے بزرگاں دی کتنی کو تعظیم کیتی ہے حضرت ساغل بن سعد رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام تشریف فرماؤ میرے پیغمبر دے سامنے ایک پیالہ لے آندا گیا وہ دے اندر پانی موجود ہے یا دودھ موجود ہے رحمت کائنات علیہ السلام نے وہ دے اندر نوش فرمائے کہ نبی پاک علیہ السلام دے سجے ایک نوجوان
جوان کھڑے تے کھبے نبی پاک علیہ السلام دے کچھ بزرگ صحابی نے نبی پاک علیہ السلام دا طریقہ مبارک آپ جدوں بھی کسے کام دا آغاز کر دے تے کیڑے پاسوں سجے پاسے تے آج نبی پاک دے سجے پاسے جوان نے تے کھبے پاسے بزرگ نے اللہ نبی پاک علیہ السلام اس جوان والا مخاطب ہے نبی پاک فرماندے نے جوانا اگر اجازت دے میں تے میں کام کھبے پاسوں شروع کرنا کیونکہ ادھر بزرگ موجود نے حالات نبی پاک علیہ السلام کو اجازت منگن کی ضرورت نہیں میرے پیغمبر نے اجازت منگ کے امت نو وڈیاں دا ادب سکھا سکتا نبی پاک نے اجازت لے کے امت نو بزرگاں دا ادب سکھا دیتا ہے اللہ اکبر نبی پاک نالو کوئی عزت نال وڈا ہو سکتا میرے پیغمبر تو ود کے کوئی شان والا ہو سکتا ساری کائنات ایک پاسے سونے محمد پاک دی ذات پاک ایک پاسے اللہ دی قسمیں وہ سونے دی عظمت دا مقابلہ کوئی نہیں ایڈی اچھی ہستی سے ادب کنہ دا کر دے پہنے وہ بولو بزرگاں اللہ اکبر اللہ شرم کریا کر اپنے باپ دا مذاق اڑان لگیا شرم کریا کر اپنی مسجد دے بزرگ دا مذاق اڑان لگیا شرم کریا کر بازار دے اندر بزرگ دے نال بدتمیزی کر لگیا اور تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی نے بزرگاں دا حیا کیتا ہے تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی نے بزرگاں دی عزت کیتی ہے غور کریا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے ایک دن نبی پاک علیہ السلام دی مجلس لگی ہے صحابہ بیٹھے نے اللہ ایک مجلس لگ دی ہے تہاڈی مدنی مسجد دے اندر ایک مجلس لگ دی ہے مسجد قباء مدن پورے دے اندر یا کسی بھی مسجد دے اندر کسی بھی مجلس دے اندر کسی بھی مسجد دے اندر بیٹھ کے قرآن و حدیث دیاں باتاں سنائیاں جان بڑی بابرکت مسجد ہے لیکن صدقے جاواں کیا مندر ہوئے گا مسجد نبی ہوئے گی مجلس دے اندر نبی پاک بیٹھے ہونگے صحابہ بیٹھے ہونگے اللہ اکبر اللہ دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی سال کے گھونٹوں پر جب نعت نبی ہوگی ابو بکر عمر عثمان غنی ہوں گے ابو بکر عمر عثمان علی ہوں گے اس چاند کی ہر جانبی تاروں کی لڑی ہوگی جب احد بدر والے آقا پہ ہوئے قربان جب احد بدر والے آقا پہ ہوئے قربان خوشخبری پھر ان کو جنت کی ملی ہوگی صدقے جاواں نبی پاک علیہ السلام دی مجلس رحمت کائنات دے صحابہ بیٹھے نے آپ ہی تشریف فرماتے ایک بزرگ بندے آئے بزرگ آئے سفید والا والے بزرگ آئے تے صحابہ نے انہاں نوں رستہ دین دے اندر تھوڑی تاخیر کر دیتی اللہ اکبر اللہ تے نبی پاک علیہ السلام نو اے معاملہ چنگا نہیں لگیا رحمت کائنات علیہ السلام فرماتے نے لیس منا لم یرحم صغیرنا ویوقر کبیرنا نبی پاک فرماندے نے ساڈے نال اس بندے دا کوئی تعلق نہیں جڑا چھوٹیاں نال پیار نہیں کردا تے وڈیاں دا ادب نہیں کردا جڑا چھوٹیاں نال پیار نہیں کردا تے وڈیاں دا تے چھوٹے چھوٹے بلونگڑے اٹھ کے تے بزرگاں دیاں پگڑیاں اچھالی جاندے نے اے فیس بک تے
ایسا فیس بک نے بے لگام کر دیتا ہے ساڑی قوم نو ایڈا بے حیا بنا دیتا ہے ساڑے جوانہ دے تھو بزرگان دیا پگڑیاں محفوظ نہیں محفوظ جدا دل کر دے ایدے داتے نالو بھی بڑا ہے او دے خلاف گل کرم تو بعد آندہ انہوں شرم نہیں آندی ایدے بزرگان نالو داتے نالو بھی ایدی عمر بڑی ہے او دے خلاف گلہ کر دے کہ کئی ایڈے بد نصیب نے فوت ہویا نو بھی معاف کر دے ایڈے بد نصیب حالا نبی پاک دی واضح حدیث ہے آپ نے فرمایا رحمت کائنات فرمان جڑا بندہ فوت ہو جائے او دے بارے برا کہنا چاہیے دا ایتے فوت تو یانو معاف نہیں کر دے اللہ شانو اتحت نصیب فرمائے بزرگان دے احترام کرم دی توفیق عطا فرمائے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے بزرگان دی عزت کر کے مکھائی بزرگان دا دب کرم دا طریقہ دس دیتا لوگوں نے کو واقعہ سنا ماں توڑا امام تادا گوئے نبی پاک علیہ السلام ایک جنگ دے اندر ایک غزوے دے اندر اس غزوے دے کچھ لوگ میرے پیغمبر دے صحابہ نے قیدی بنا کے لے آمدے نے انہاں قیدیاں دے اندر ایک بی بی ہے تے بی بی بھی ہوئے جڑی میرے پیغمبر دے دشمن دی بہن ہے اللہ اللہ عدی بن حاتم اللہ اللہ رحمت کائنات علیہ السلام دے قریب چل دے آئے آپ فرما دے نے عدی دیئے بہنے میں نندہ سننا ساڑھے کو رہنا چاہنی ہے اپنے ویر عدی دے کڑے جانا چاہنی ہے انہیں کیا میں اپنے ویر عدی دے کڑے جانا چاہنی ہوں اللہ اللہ میں قربان جاما رحمت کائنات علیہ السلام نے پوری عزت دینا اللہ دی قسم سیر نگاہ لکھ دینے رحمت کائنات نے اپنے دشمن دی بہن نو مدینے ہو انج رخصت کیتا ہے جمیں سکیاں بہناں نو رخصت کریدا ہے نبی پاک علیہ السلام دے صحابہ نال گر واقعہ بیان کرنا مقصود نہیں میں اپنا موضوع بیان کرنا چاہنا میرے پیغمبر دے صحابہ اس بی بی نو نال لے کر کے پہنچے عدی دے کوڑ پہنچے عدی دوڑ کر کے آیا اپنی بہن دے کوڑ سواری تو نیچے اتارے ہیں تے الگ جا کے کہنے لگیا بہنے باقی گلاں بعد دے اندر کرانگے اے جوان نے جنہ دے نال تو سفر کر کے آئیے انہاں نال تیرے دن بھی گزرے نے تیرا تاں گزریاں لے میں نو دسنا اپنی عزت بھی بچا کے آئی ہے کہ نہیں آئی انہیں اپنے پرا کو اپنا بادو چھڑوایا تے بول کر کے کہندیو وڈیاں غیرتاں والے آ تو عزت دی گل کرنے میں نو کائنات دے رب دی قسم ہے او تے عزت میں نو سکے پرا کو بھی نہیں ملی جڑی عزت محمد دے یاراں نے دتی ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دی تعریف کیتی آپ دا خلاق بیان کیتا عدی ایویں نسدا پھرنے ایویں دوڑدا پھرنے جا کے نبی پاک نو مل کے تے آنا ادھر عدی چلدا مدینہ منورہ دے اندر پہنچے آنا انہیں انج کر کے ریشمی لباس پہنے ہوئے گلے دے اندر سونے دی سلی بنا کے لٹکائی ہوئی ہے تے تصور لے کے آئے اتنا بڑا نام محمد دا صلی اللہ علیہ وسلم پتہ نہیں کتنے کو محل بنائے ہونگے پتہ نہیں کنیاں کو کوٹھیاں بنائی ہونگیاں پتہ نہیں جس مسجد اندر بہندا ہے وہ مسجد کتنی خوبصورت ہوئے گی اللہ کو اکبر اللہ اللہ غار کرنا کائنات دے لوگوں چلدا مسجد نبی دے اندر پہنچے آنا ویکھیا مسجد نبی دیاں دیواراں کچیاں نے مسجد نبی دیاں دیواراں تے سین بھی اللہ اللہ تے اسے سین تے نبی پاک بھی بیٹھے نے تے میرے پیغمبر دے یار بھی بیٹھے نے اللہ اکبر اللہ حیران ہو گیا میں نے بار بار ساتھی کہہ رہا سنکاری صاحب بڑی ضروری ہے فرمائش پوری کرنے گل آگئی ہے میں بھی دل دے ہتھوں مجبور ہوں وہ شگر محبت جگہ مصطفیٰ ہے وہاں گھر بنانے کو جی چاہتا ہے وہ شگر محبت جگہ مصطفیٰ گئے وہاں گھر بنانے کو جی چاہتا گئے وہ سونے سے کام کری وہ
وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو جی جاگتا گئے جگاتے محبت کی آواز گونجی کہا کھنزلالی یہ دلگر سے اپنی جگاتے محبت کی آواز گونجی کہا کھنزلان میں یہ دلگر سے اپنی اجازت اگر کو تو جام شہادت لبوں کو لگانے کو جی جاگتا ہے وہ شگر محبت جگہ مصطفیٰ گئے وہاں گھر بنانے کو جی جاگتا جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا وہاں مال و دولت کی کیا گئے حیثیت وہاں مال و دولت کی کیا گئے حیثیت جہاں دل لٹانے کو جی چاہتا ہے صدقے جاواں مسجد نبی میرے پیغمبر مسجد نبی دے کچے شین دے اندر صحابہ دے درمیان بیٹھے میرے پیغمبر علیہ السلام نے ادینو ویکھیا نا عیسائی مدم نال تعلق رکھن والا تے رجسٹر عیسائی ہے پکا عیسائی ہے کیے وہ دی وجہ انہیں سونے دی سلیب بنا کے گلے دے اندر لٹکائی ہے تے نبی پاک ویکھ کے تے آپ کو اٹھ گئے رحمت کائنات نے دا ہاتھ پکڑ لیا نبی باغ نے ادھا ہاتھ اپنے ہاتھ دے اندر لے لیا ادھی کہنے نے میں چاہتا سا کہ نبی باغ میرا ہاتھ اپنے ہاتھ میں لے لیا اللہ اکبر اللہ یہ تو ساڑھے واسطے کا پیغام دے شبک ہے مسجد نبی او مسجد جدی بنیاد میرے پیغمبر نے رکھی جدی پہلی یہ ٹکنے لائی نبی باغ نے تے جس مسجد دے اندر نمازاں کنے پڑھائیاں جس مسجد دے امام کون نے نبی پاک جس مسجد دے خطیب کون نے نبی پاک تے اس مسجد دے اندر آن والا ایک عیسائی بندہ تے ہے بھی نبی پاک دا میرے پیغمبر نے ویکھ کے نہیں کہا اوئے تو عیسائی ہے ساڈی مسجد تے کی کرنا ہے نبی پاک نے کہا او مسلمانوں اے وابی دیوبندی بریلوی ساڈی مسجد تو کی کرنا ہے اے کہندا میری مسجد او کہندا میری مسجد او کہندا میری مسجد مسجد اللہ دا گھر ہے مسجد او بولو مسجد اللہ دا گھر ہے اللہ اکبر جیڑا مرضی آ کے نماز پڑھے نہ کیا کر تو کی کرنا ہے اے نبی پاک دا طریقہ ہے جیڑا بھی آئے اللہ دے گھر دے اندر آئے بات دور نہ نکل جائے رحمت کائنات علیہ السلام نے بادو پکڑیا کہندا جی میں کچھ سوال کرنے نے آپ فرماندے نے سوال پھر کر لی چل پہلے جا کے تیری میزبانی تے کرا اللہ اکبر نبی پاک نے نال لے لیا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک مسجد نبی دے حال دے اندروں سین دے اندر میرے پیغمبر نے قدم رکھے ایک بڑی جی مائی ہے ایک کمزور جی ضعیف العمر عورت ہے کہ نبی پاک نو آگے کہنے لگی محمد صلی اللہ علیہ وسلم میں تواڈے نال گل کرنی ہے تے کلیاں گل کرنی اپنا کو دکھ سنانا ہے اپنے کو دل دی گل کرنی ہے اللہ اللہ نبی پاک دے صحابی حضرت عدی بن حاتم علی تک مسلمان نہیں سی ہوئے فرماندے نے نبی پاک میں نو کہنے لگے عدی ذرا رک جا میں اماں دی گل سن لواں میرے پیغمبر اس بی بی دے کول چلے گئے نے بی بی بوڑھی مائی اپنے
اپنے دکھ سنان دی رہی ہے تے میرے پیغمبر بڑی توجہ نال اے دے دکھ سن دے رہے نے جنی دیر تک بی بی دے دکھڑے نہیں مکے میرے پیغمبر اس بزرگ خاتون تو الگ نہیں ہوئے انہاں جواناں واسطے پیغام ہے ماں واجہ مار دی رہ جاندی ہے گاڑاں کٹ دا گھروں نکل جاندا ہے اللہ ماں آوازاں لگان دی رہ جاندی ہے اے بے ایمان ماں نو چڑکا مار دا گھروں نکل جاندا ہے اور کلمہ اس نبی دا پڑھے اپنی ماں تے اپنی جگہ تے ایک بزرگ خاتون دا نبی پاک نے اغیا کر کے بکھائے اللہ اللہ تے یاد جنا میرے پیغمبر دی عمر 50 سال ہوئی نا رحمت کائنات علیہ السلام دا نکاح سجیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ نگاہ دل لویا سیرن نگاہ لکھ دینے ادھر سجیدہ کلیمہ میرے پیغمبر دی رضائی اماں پتا چلے نا میرے محمد پاک دی شادی ہو گئی ہے نکاح ہو گئی ہے این چل دیاں آئیاں میرے پیغمبر دے دروازے تے پہنچیاں کسے نے دسن والے دسیا محمد دے گھر والے ہو توڑے دروازے تے کلیمہ شادیاں آئیاں نے رضی اللہ تعالیٰ این کر کے اماں خدیجہ نے دروازہ کھولی ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے اپنی رضائی مائی اس بوڑی ماں نو ویکھیا نا آپ دیاں کان ڈل پیاں تے آپ رو کر کے فرماندے میری امی جان آ گئیاں نے میری امی جان آ گئیاں نے میرے پیغمبر نے رضائی ماں دا احترام کیتا اللہ دی قسم بزرگان دا احترام میرے پیغمبر دی سنت حضرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے میرے پیغمبر اکثر اوقات اپنے گھروں سپیشل نکل دے تے سجیدہ ام ایمن مل واسطے جایا کر دے بزرگ خاتون سن او عورت نے جنہ نبی پاک علیہ السلام نو مقام ابوا تو لے کے مکے دے اندر پہنچایا ہے اللہ اکبر اللہ تے آپ حضرت ام ایمن ویکھ کے فرمایا کر دے ام ایمن میری ماں دی طرح نے ام ایمن میری ماں دی طرح نے نبی پاک علیہ السلام نے بزرگان کا احترام کر کے بکھائے اور اس عمل نو نبی پاک دے صحابہ نے بھی اللہ دی قسمیں کر کے بکھایا اس بات سے بزرگان دے احترام کریا کر اللہ امام ابن جوزی رحمہ اللہ تعالی اپنی مشہور کتاب سیرت سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی کو دے اندر نقل کر دینے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی کو ایک بی بی بوڑھی عورت ادا جناب گھر دا نظام سارا سلسلہ چلا کر دے یہ گھر دی جا کے صفائی کریا کر دے یہ واسطے کھانے دے انتظام کریا کر دے یہ واسطے جناب کھان پین دا لباس دے تمام کریا کر دے بزرگ خاتون اللہ اکبر ایک دن رات دا وقت جوانوں اللہ دا واسطہ جے بڑی توجہ نال بات سماعت کرن والی ایک دن رات دا وقت حضرت فاروق اعظم رضی اللہ تعالی اینڈ کر کے کوپ نیری رات حضرت فاروق اعظم رضی اللہ تعالی نکلے نے ایک گھر دے اندر داخل ہے پھر اس گھر دے اندر نکلے تے دوسرے گھر دے اندر داخل ہے حضرت عمر رضی اللہ تعالی سیدنا حضرت طلحہ رضی اللہ تعالی کو نے ویکھ لیا فرماندے نے میں بڑا گران ہویا رات دے اس پیر حضرت عمر فاروق امیر المومنین وقت دے حاکم 2.5 لاکھ مربع میل دے حکمران رات دے اس پیر دے اندر کوپ ہنیرے دے اندر لوگاں دے گھراں دے اندر کی کرن جا رہے نے فرماندے نے ادھر صبح ہوئی نا حضرت طلحہ چل دے اس گھر دے اندر گئے تے ویکھیا ایک کمزور جی بڈھی جی مائی ہے ایدے اکھاں دی بینائی بھی ختم ہو گئی ہے اللہ اکبر حضرت طلحہ انہاں دے قریب چلے گیا تے جا کے کہن گے اماں جی ایک گل تے دسو نا رات جڑا بندہ تواڈے گھر دے اندر آیا سی او دے نال تواڈی کی رشتہ داری ہے او دے نال تواڈا کی تعلق ہے تے بی بی دیاں اکھاں ڈل پیاں بی بی رو پئی تے رو کر کے کہندی ہے اے نبی دیا صحابیہ اس بندے نال تیرا کی تعلق تے کی رشتہ داری ہے میں تے اس بندے دا نام ہی نہیں جان دی میں تے اے بھی نہیں جان دی او دے باپ دا نام کی ہے اللہ اکبر تے ایڈا کسے چنگی باپ دا باپ دی اولاد ہے او آ کے میرے گھر دی صفائی بھی کر جاندے میرے پانی بھی بھر جاندے تے میرے جناب کھانے دا بھی انتظام کر جاندے حتیٰ کہ میرا پخانہ بھی اٹھا کے باہر سٹ جاندا ہے
اللہ اکبر اللہ کائنات دے لوگو بزرگاں دے احترام کریا کرو اپنے وڈیاں دے احترام کریا کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس واسطے فرمایا البرکۃ ما کابرکم اپنے وڈیاں دے نال بہاراں جے وڈیاں دے نال برکتاں جے اللہ اکبر اللہ قرآن کہندا ومن نعمرہ ننکسہ فی الخلق افلا فرمایا جدوں اسی کسے دی عمر دراز کر دینے اللہ اکبر اللہ پھر دی زندگی بدل جاندی ہے بڑھاپے دے اندر بچیاں والیاں عادتاں آ جاندیاں نے ایک وقت سی تو بچہ سے تے تیرے ماں باپ طاقتور سن تینوں تیرے ماپیاں دے سہاریاں دی ضرورت سی تینوں تیرے ماپیاں دیاں اے جناب محبتاں دی ضرورت سی اے تیرے سہارے بھی بنے نے تیریاں جناب ضرورتاں بھی پوریاں کیتیاں نے تیریاں فرمائشاں بھی پوریاں کیتیاں نے آج وقت آ گیا ہے تیرے اندر طاقت آ گیا نے آج وقت آ گیا ہے تیرے اندر قوت آ گیا نے تیرے ماپے کمزور ہو گئے نے نہ انج بول سکتے نے نہ انج چل سکتے نے نہ کم کر سکتے نے تے اس حالات دے اندر اللہ دا قرآن بزرگاں دے حوالے نال کی پیغام دیندے اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا فرمایا تیرے رب دا فیصلہ اللہ دیاں خاص عبادتاں کرنیاں نے تے ماں باپ دی عزت کرنی ہے ماں باپ دا احترام کرنے انہاں دوواں بزرگاں دنوں کو ایک مل جائے امی جان مل جان یا ابو جان مل جان یا دوواں دی خدمت دا موقع مل جائے اور جوانوں میں اکثر کیا کرنا خوش نصیب نے او نوجوان جنہاں دے گھراں دے اندر انہاں دے بوڑھے ماں باپ موجود نے خوش نصیب نے او نوجوان جنہاں دے گھراں دے اندر انہاں دی بوڑھی اماں تے بوڑھے ابو موجود نے اللہ اکبر اے مزدوریاں کر کے لے آندے نے اے پیسے کما کے لے آندے نے انہاں دے پیسیاں نال انہاں دے ماں باپ دی خوراک دا انتظام ہوندا ہے انہاں دے پیسیاں نال انہاں دے ماں باپ دی دوائی دا انتظام ہوندا ہے انہاں دے پیسیاں نال انہاں دے ماں باپ دا لباس تے جوتے خریدے جاندے نے ورنہ اسے مجمع دے اندر میرے سمیت کئی ایسے جوان بیٹھے ہونگے جنہاں دیاں جیباں دے اندر پیسے پڑے نے دل کر دے ابو ہندے تے انہاں واسطے کپڑے خریدے ابو ہندے انہاں واسطے جتیاں خریدے ابو ہندے انہاں واسطے بہترین کھانے دے انتظام کر دے لیکن اج دل کر دے جنہاں واسطے دل کر دے انہاں جا کے قبرستان دے اندر ڈیرے لگا لینے جنہاں دے ادب کرن دا جنہاں دے احترام کرن دا من کر دے انہاں قبراں دے اندر جا کے ڈیرے لگا لینے آج تیرے گھر دے اندر ماپے موجود نے انہاں دی قدر کر لے اللہ اکبر اللہ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما
فرمایا انہاں نو اف تک نہیں کہنا، انہاں نو چھڑکنا نہیں، انہاں نو عزت نال پیش آنا ہے۔ تے ہونا کی ہے، ہونے بزرگ ہو گئے، انہاں دا جسم جواب دے گے، ہاتھ کمب دینے، گل کر لگیا پوری جناب گل نہیں کیتی جاندی۔ اللہ فرماتے نے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اور جویں تیرے بزرگاں تینوں ہتھاں تے چک کے کھڑائے، ایویں اج کمزور ہو گئے نے، تو یہ نواز تے محبت دے بادو بچھا دے، تو یہ نواز تے پیار دے بادو بچھا، جویں بچپن دے اندر تینوں انہاں دیاں محبتاں دیاں ضرورتاں سن، اج انہاں نو تیریاں محبتاں دیاں ضرورتاں نے، جویں بچپن دے اندر تینوں انہاں دا ٹائم چاہیدا سی، اج بڑھاپے دے اندر انہاں نو تیرا ٹائم چاہیدا ہے۔ اللہ اکبر، اج جدوں پاکستان دے اولڈ ہوم دے اندر میں ویکھنا بزرگ عورتاں روندیاں نظر آندیاں نے، بزرگ مرد روندے نظر آندے نے، اللہ دی قسم سر شرم نال جھک جاندا ہے۔ اوے بد نصیب جنہاں اپنیاں جنتاں نو گھروں تکے دے دتے نے، بد نصیب جنہاں اپنیاں جنتاں نو گلیاں دے اندر روڑ دتا ہے، بد نصیب جنہاں اپنیاں جنتاں نو گلیاں دا ککھ بنا دتا ہے، بد نصیب جنہاں اپنیاں جنتاں دی قدر نہیں کیتی۔ اللہ اکبر، قدر کر اپنے بزرگاں دی، احترام کر اپنے بزرگاں دا۔ آخری گل کراں تے بات ختم کراں، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام مکہ فتح ہویا نا، رحمت کائنات علیہ السلام تے صحابی حضرت انس بیان کر دینے، سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ این کر کے اپنے والد گرامی نو اپنے کندھیاں تے اٹھایا ہے۔ اللہ اکبر، یار ابو بکر کڈی وڈی ہستی ہے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا افضل البشر بعد الانبیاء ابو بکر، نبیوں تے بعد کسے ہستی دا مقام تے ابو بکر دا مقام ہے۔ حضرت ابو بکر نے اپنے والد گرامی نو اپنے کندھیاں تے اٹھایا ہے، اپنے کندھیاں تے اٹھایا ہے۔ اللہ تیری میری دل کی حیثیت ہے، ابو بکر جیسے عظیم لوگ، عظیم ہستیاں جنہ اپنے والدین دی اپنے بزرگاں دی قدر کر کے وکھائی۔ حدیث پاک کے اندر آمدہ سیرت نگاہ لکھ دینے، سیدنا ابو بکر دے والد گرامی ابو قحافہ، اللہ اکبر، انہاں دے سر دے وال بھی سفید نے تے داڑھی دے وال بھی سفید نے۔ میں شاید کہ بھی تو انو واقعہ سنایا ہے، خوش نصیب نے جنہاں نو ماپیاں دی خدمت دا موقع مل دے۔ اے گزشتہ سال ہٹ دے موقع تے میں ایک جوان ویکھیا، او دی عمر کو 20 تو 25 سال دے درمیان ہونی ہے، یہ دے نالے دے ماں باپ بھی ہٹ دے گئے ہوئے سن۔ اللہ اکبر، یہ دا جڑا والد ہے اینڈ کر کے ہڈیاں دی مٹھ کمزور جیا، یہ دی والدہ بھی مدور ہے، دو میں ویل چیر دینے۔ اللہ دی قسمیں اس جوان نو میں بڑے غور نال ویکھ داریا ماں، بڑی توجہ نلے دیاں حرکات نوٹ کر داریا ماں۔ اللہ اکبر، مکے جمدر ہوٹل جمدر ساڑھے نال سی، پھر منات کے اندر گئے تے ساڑھے خیمے دے اندر، پھر عرفات کے اندر گئے تے ساڑھے خیمے دے اندر۔ اللہ اکبر، نال نال نوجوان ریائے، رب اکبر دی قسمیں میں اس جوان دے متھے تے ایک واری بھی بھٹ نہیں ویکھیا۔ اللہ دوواں ماں باپ نو حج کروائے تے آوی حج کیتا ہے۔ اللہ او بزرگاں دی قدر کریا کرو، بزرگاں دے احترام۔ میں ایک دن بیٹھے اس جوان نو پوچھ لیا، یار تو کیویں ہینڈل کر لینے، تیری ماں بھی مدور ہے، تیرے ابو بھی مدور نے، ویل چیئر تے ہارٹ دا اتنا رش تے کیویں ہینڈل کر دینے؟ تے دیاں اکھاں وچ آنسو آ گئے۔ مولوی جی کی پوچھتے ہو؟ اللہ دی قسمیں انہاں نو حج کروا رہے ہاں، مینوں پتہ ہی کوئی نہیں، مینوں ٹینشن ہی کوئی نہیں۔ اللہ اکبر، مینوں ذرا بھی محسوس نہیں ہوندا کہ میں کسی نو حج کروا رہے ہاں۔ اللہ اکبر، کوئی وزن نہیں، کوئی بوجھ نہیں۔
خوش نصیب نے جنہاں نوں اپنے بزرگاں دی خدمت دا موقع ملیا کر لے قدراں اپنے ماپیاں دی عزت کر لے اپنے ماپیاں دی اللہ اکبر ورنہ روندا پھرے گا تے کہندا پھرے گا باپ دا وچھوڑا تو کسے نوں نہ پاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نوں نہ پاویں ربا چن جیا مکھڑا کدی نہ لکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نوں نہ پاویں ربا چن جیا مکھڑا کدی نہ چھپاویں ربا او تیاں پت روندے جدوں ابو ٹر جاندا اے تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے لوگ یتیم آکھن دل گھبراندے نے انہاں یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا باپ دا وچھوڑا کسے نوں نہ پاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نوں نہ پاویں ربا او باپ زندہ کھوے او بزرگ زندہ کھومن فکر ہوندی نہیں اولاد نوں کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نوں باپ زندہ کھوے فکر ہوندی نہیں اولاد نوں کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نوں انہاں باغاں تے بوٹیاں نوں سکن تو بچاویں ربا انہاں باغاں دے بوٹیاں نوں سکن تو بچاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نوں نہ پاویں ربا قدر کر اپنے بزرگاں دی حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اپنے والد گرامی نوں اٹھائے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آندے ویکھیا اینڈ سامنے لے آ کے بٹھا دیتا تے میرے پیغمبر فرماندے نے ابو بکر کاش تو بزرگاں نوں اپنے گھر دے اندر ہی رہن دیندا انہاں دی عزت تے تکریم دا تقاضا سی میں محمد خود انہاں دے کول چل کے جاندا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بزرگاں دا یا کر کے وکھا دیتا ایک تے بزرگاں دی عزت کیتی تے دوسرا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے والد گرامی دی عزت کر کے دسی ہے کہ رشتیاں دا حیا وی ایتھے تے لوگ سوہریاں والے رشتے نوں حقارت دی نظر نال ویکھدے نے سسرال والے رشتے نوں عزت دی نظر نال ویکھدے ہی نہیں میرے بھائی آئیے بزرگاں دا احترام کیجئے یاد رکھیے میں او نبی پاک دی حدیث سنا کے بعد ختم کرنا چاہواں گا آپ نے فرمایا لیس منا من لم یرحم صغیرنا ویوقر کبیرنا اس بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا تے وڈیاں دی عزت نہیں کردا ادب نہیں کردا اللہ سانو اپنے بزرگاں دا حیا کرن دی توفیق عطا فرمائے اے بھی بزرگاں دا حیا ہے کہ بزرگ جس رستے نو نا پسند کر دینے اس رستے تے جانا کوئی بھی ماں باپ نہیں چاہتا کہ میری اولاد شرابی بنے کوئی بھی ماں باپ نہیں چاہتا کہ میری اولاد زانی بنے کوئی بھی ماں باپ نہیں چاہتا کہ میری اولاد غلط رستے تے جائے اگر تیرے دل کے اندر ماں باپ دا بزرگاں دا احترام ہے آج تو بعد ہر غلط رستہ چھوڑ دے جڑا تیرے ماں باپ نو اچھا نہیں لگدا اللہ تعالیٰ سانو اپنے بزرگاں دا احترام کرن دی توفیق عطا فرمائے حضرات اللہ دی قسمیں بڑیاں وڈیاں نعمتاں نے میں ویکھے جلسیاں تے جائیدا ہے جمعہ پڑھائیدا ہے تقریراں کریدیاں نے تے تقریر تو بعد نا ساڈے تے اللہ نے بزرگ دنیا تو بلا لے نے ماں نو بھی بلا لیا ابو نو بھی بلا لیا اللہ جتھے لیٹے نے انہاں دی قبراں جنت دے باغ بنا
اللہ انہوں نے کروڑ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرمائے. اللہ دی قسم اکثر انج ہوندا ہے بلکہ ساڈی مسجد دے اندر بیٹھے نے میرے بڑے پیارے جہدے نال محبت ہوئے جڑا محبت کرے تے محبت دا جواب محبت نال خان سجاد حیدر صاحب اللہ انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. ہمیشہ بڑی محبت نال بڑے پیار نال ملدے نے اور بزرگاں والا پیار دیندے نے. اللہ انہاں دی زندگی دراز فرمائے, انہاں دی اولاد نوں انہاں دا فرما بردار بنائے, اکھاں دی ٹھنڈک بنائے. رات جمعہ پڑھا کے تقریر کرن تو بعد بزرگ ملدے نے تے کنڈ تے تھاپی دیندے نے. اللہ دی قسم بزرگ تھاپی دیندے نے سینے ٹھنڈ پہ جاندی تے ماپیاں دی محبت یاد آ جاندی ہے تے اندازہ لگاؤ وہ ساڈے انہاں بزرگاں نال خونی رشتہ کوئی نہیں. خونی رشتہ صرف سفید وال نے تے شاباش دیندے نے, محبت کردے نے تے حوصلہ ود جاندا ہے. تے تواڈے گھراں دے اندر تے بزرگ موجود نے, انہاں دے کول جایا کرو, انہاں دی خدمت کریا کرو, ادب کریا کرو, احترام کریا کرو. انشاءاللہ زمین تے بزرگ راضی ہون گے, عرشاں تے عرشاں والا رب راضی ہو جائے گا. بزرگ باپ ہوئے, بزرگ ماں ہوئے, بزرگ مسجد دا نمازی ہوئے, بزرگ محلے دار ہوئے, بزرگ گوانڈی ہوئے, بزرگ کوئی بھی ہوئے, ہر بزرگ دا حیا کرنا چاہیے, احترام کرنا چاہیے. ٹائم ہو گیا ورنہ کئی سارے واقعات اور قرآن و حدیث دے دلائل موجود سن. بزرگان دا اسلام دے اندر مقام میں بیان کردہ. اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ.